سب کو سال آسان تو آسان ورد ہو گئے سب تو آسان ورد ہو گئے جڑے سارے زبان ہوتے ہو گئے ہوں ورد توسط نال اساں اپنے نبی کو بھی یاد رکھوں تے اپنے خدا تعالی کو بھی اساں یاد رکھوں تے سارے معاملات بھی حل تھیندے رہن کوئی سونا جبر سب کو سال سب تو افضل ذکر تے ورد میرے نزدیک درود شریف ہے اس کی وہ پڑھو کیونکہ اے وہ ذکر ہے جڑا اللہ تعالی دے فرشتے ملائکہ یہ عرش تے گا رہے ہیں تے اے ذکر تے برکت نال اس تے عظمت نال انشاءاللہ ساری مشکلات آسان ہو سکتی تھینک یو سو مچ